بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون صدق اللہ العظیم۔ قال النبی صلی اللہ علیہ وسلم من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ تمام قسم دی حمد و تعریف اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، درود و سلام امام الاولین والآخرین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وبارک وسلم دی ذات پاک تے اللہ پاک بے شمار لا تعداد درود و سلام دی برکہ نازل فرمائے۔ شہر مبارکہ، مبارک مہینہ، شہر القرآن، قرآن والا مہینہ، شہر مغفرہ، مغفرت والا مہینہ۔ اللہ پاک دی ذات نے میری تہاڈی زندگی اندر نصیب کیتا ہے، اللہ پاک قبول فرمائے، اللہ لکھے لائے۔ اصل گل قبولیت دی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ تعمیر کیتا ہے تے بنا کے مزدوری لین دا جدوں وقت آیا ہاتھ چک کے اللہ گاڑی دعا کی تھی ہے کہ مالکا ساڑی اس کوشش نو، ساڑی اس محنت نو تو قبول کرنا ہے۔ دعا کرو۔ رمضان مبارک دا تیسرا روزہ ہے، الحمدللہ پایا تکمیل تک پہنچے ہے۔ اسی نماز مغرب با جماعت ادا کیتی ہے، اللہ پاک دی ذات قبول و منظور فرمائے۔ رمضان المبارک دا جڑا مہینہ ہے اے سانو للہیت، تقوی، پرہیزگاری دا سبق دیندا ہے۔ رمضان المبارک دا بڑا ہی مقدس مطہر مہینہ ہے۔ اللہ پاک دی ذات نے اے دے اندر اتنیاں برکتاں، فیوز و برکات نو سمیٹ دیتا ہے کہ سانو انہاں دا اندازہ نہیں۔ اگر سانو انہاں فیوز و برکات دا اندازہ ہو جائے، بندے اسی سونا چھڑ دئیے، کاروبار چھڑ دئیے، پھر صرف اور صرف ایک کوئی کام ہوئے کہ روزہ رکھ لئیے تے تلاوت قرآن کر لئیے، اور روزہ جدوں افطار ہو جائے تے اللہ کے لمبیاں لمبیاں دعاواں تے استغفار شروع کر دئیے۔ رات دا وقت آئے پھر تنہائی اندر بیٹھ کے اپنے گناہاں نو، اپنیاں تنہائیاں نو، سیاہ راتاں نو یاد کر کے بندہ رون لگ پے۔ یاد رکھیے امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حدیث قدسی ہے، فرمایا کہ اللہ پاک ذات نے فرمایا آدم علیہ السلام تو لا کے آخری فرد و بشر تک تمام جتنے بھی انسانیت آدمیت ہے ساری اکٹھی ہو جائے، رب کو منگنا شروع کر دے، اے اللہ مینوں فلاں چیز دے دے، فلاں چیز دے دے۔ مثال دے تو دے اس وقت جتنے بھی بندے مسجد اندر اسی موجود ہاں، ہر بندے دی دلی تمنا الگ ہے، ہر بندے دی ڈیمانڈ الگ ہے، ہر بندے دا رب نال تعلق تے رابطہ جڑا ہے وہ الگ ہے، ہر بندے دی ضرورت الگ ہے۔ جتنی بھی آدمیت انسانیت رب کو منگنا شروع کر دے، اللہ فرماندے نے مینوں میری عزت دی قسم ہے، مینوں میری جلالت دی قسم ہے، میں انہاں سارے نو جو منگن عطا کر دیا، میرے خزانے دے اندر ذرا بار بھی کمی واقع نہیں ہوندی۔ پھر رمضان المبارک دا مہینہ آپ علیہ السلام نے فرمایا ساڈا ایمان ہے، ساڈا یقین ہے کہ اللہ دی ذات سارے دیاں دعاواں نو سندے نے، سارے دیاں دعاواں نو رب سندے نے، قبول کردے نے۔ پھر روزے دار واسطے نبی پاک علیہ السلام نے فرمایا تین بندے ایسے نے جنہ دی دعا نو اللہ دی ذات کدے رد نہیں کردے۔ پہلے نمبر تے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ روزے دار ہے، روزے دی حالت دی اندر جو رب دے کولوں منگدا ہے اللہ پاک دی ذات اپنی رحمت دے نال عطا فرما دیندے ہیں۔ اے گنتی دے دن ایام میں اگر سانو اندازہ ہو جائے ایدی کتنی برکت ہے، کتنی فضیلت ہے صحیح معنی دے اندر، آئیے محدثین دا وطیرہ اور طریقہ دیکھیے
6 مہینے پہلا رب دے اگے دعا کریا کرتے سن، اللہ رمضان المبارک دا مہینہ ساڑے مقدر اندر ساڑے نصیب اندر کر دے۔ رمضان گزر جاندہ، رمضان دیا عبادات تنہائی دے اندر دعاواں کیتیاں، قرآن دی تلاوت، ذکر اللہ دا ذکر کرنا، نوافل ادا کرنا، سخاوت کرنا، رب دے رستے دے اندر خرچ کرنا۔ 6 مہینے تک رب دے کولوں دعاواں کرتے سی، اللہ میں رمضان المبارک دے مہینے دے اندر صدقہ کیتا ہے، خیرات کیتی ہے، سخاوت کیتی ہے، نفل پڑھے نے، اے اللہ میں روزے دی افطاریاں کروائیاں نے، سحریاں کروائیاں نے، دسترخوان بچھائے نے، اللہ میں رج رج کے تیرا قرآن پڑھے، اللہ قبول کر لے۔ روزہ رکھنا ہی کافی نہیں، بلکہ روزہ رکھن تو بعد کرن والے جڑے کام نے، یاد رکھے امام مالک رحمت اللہ علیہ، امام مالک رحمت اللہ علیہ حدیث شریف پڑھایا کرتے، رمضان المبارک دا مہینہ آندا سبق نو بند کر دیندے تے رج رج کے قرآن پڑھیا کرتے۔ کسی نے پوچھا حضرت صاحب، امام صاحب، اہی تواڈے کول پڑھن واسطے آنے، سانو پڑھائیے۔ فرماندے نے 11 مہینے تانوں رج رج کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ پڑھائیے، اے ایک مہینہ آیا اے دے اندر رج رج کے کثرت دے نال قرآن دی تلاوت کیجیے۔ کتنے بندے اس وقت موجود نے کہ جنہ دیاں داڑیاں تے چاندی اتر آئی ہے، لیکن بدقسمتی دی بات یہ ہے کہ اسی اپنی پوری زندگی دے اندر اسی قرآن پاک دا ایک صفحہ بھی اتوں دیکھ کے پڑھ نہیں سکے۔ رمضان المبارک دا مہینہ آیا، گڈی خراب ہوئے انہوں ٹیونک واسطے ورکشاپ دے اندر لے کے جائی دے۔ اے رمضان المبارک دا مہینہ میری تے تواڈی ہے، ٹیونک تے ورکشاپ ہے، آئیے اسی اپنا اپنا تزکیہ نفس کرنا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ رمضان المبارک دا مہینہ دا بھیجن دا مقصد کی ہے؟ روزے فرض کرنا مقصد کی ہے؟ اللہ فرماندے نے لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ، تسی پرہیزگار بن جاؤ، رب کو ڈرن والے بن جاؤ۔ آئیے اگر روزے رکھ کے، صدقہ خیرات کر کے، قرآن دی تلاوتاں کر کے، توبہ استغفار کر کے بھی اگر دل دے اندر اللہ دا تقوی، ڈر تے خشیت الہی نہیں آیا، پھر اسی روزے دی اصل جڑی حقانیت ہے، روزے دی لذت ہے، ایمان دی لذت نو اسی نہیں چکھیا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندہ نماز پڑھ دیا، فرشتے اے دے اجر نو لکھ دینے، صدقہ کرے نہ ہے اے دی نیکی نو لکھ دینے، رکوع کرے، سجدہ کرے، لمبیاں دعاواں کرے، استغفار کرے، تسبیح کرے، تحلیل کرے، تمجید کرے، فرشتے دیاں نیکیاں نو لکھ دینے۔ لیکن ایک ایسی عبادت ہے جڑی اللہ دے فرشتے بھی اونوں لکھ دے نہیں، او دے اجر و ثواب نو نہیں لکھ دے۔ وہ کی ہے؟ اے روزہ ہے۔ ہن ہر ایک بندے نو پیاس اکو جی نہیں لگدی، بھوک پیاس دا لیول سارے دا اکو جہا نہیں۔ اے روزہ رب واسطے تے روزے قیامت اے دا اجر بھی اللہ دی ذات نے دینا ہے۔ آئیے دوسرا کام جیڑا ہے، دوسرا عمل جیڑا ہے جیڑا اللہ پاک دی ذات اپنی شیان شان اجر عطا فرماندے نے، پہلا تے روزہ ہو گیا ہے، دوسرے نمبر تے نبی کائنات علیہ السلام دے سینے پاک تے اللہ نے قرآن نازل فرمایا ہے، فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا وان لک لاجرا غیر ممنون۔ سونیا محبوبہ کافر تانوں پاگل مجنون آندے نے، دیوانہ کہندے نے، شاعر آندے نے، ساحر کہندے نے، تانوں جادوگر کہندے نے۔ اسی تانوں جادوگر نہیں بنایا، شاعر نہیں بنایا، اسی تانوں بنایا تے خلق عظیم بنایا ہے۔ اس تو پہلی عید وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ، سونے اے تانوں تانے دیندے نے، مینے مار دے نے، گالی گلوچ کر دے نے، بکواسات اپنی زبان تو لغویات بک دے نے۔ سونے محبوبہ وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ، تو اڈیاں نیکیاں انیاں نے کہ سونے دا شمار ہو سکدا، بولو تے صحیح
جڑا بندہ تانے ماردا ہے مینے ماردا ہے نا تے اگلا بندہ برداشت کردا ہے تے یاد رکھیے ایدا اجر بھی کل قیامت والے دن اللہ پاک دی ذات اپنی شان عطا فرمان گے۔ تے تیسرا عمل جڑا اللہ پاک دی ذات اپنی شان اجر و ثواب عطا فرمان گے، جڑا بندہ کسے دی اصلاح کردا ہے، کسے نو سمجھاندا ہے، کسے نو کوئی چیز عطا کردا ہے تو صرف اور صرف رب دی رضا واسطے، للہیت واسطے کسے دا روزہ افطار کرواندا ہے، او کوئی بہت لمبے چوڑے دسترخوان دے اوتے کوئی ڈشاں پکان دی لحاظ دی ضرورت نہیں، صرف ایک کھجور دے نال ہی روزہ افطار کر دیندا ہے۔ اللہ دی قسم رب تیرے تقوی نو دیکھ دے نے، تیرے دل دی کیفیت نو دیکھ دے نے، اگر تیرے دل دی کیفیت ہے عرشاں والیا تو راضی ہو جا، ایک کھجور دے نال روزہ کھلوایا ہی اللہ احد پہاڑ دے برابر ثواب عطا فرما دین گے۔ تے جے ہزاراں دے حساب دے نال لوگاں دا روزہ افطار کروایا تے دل وچ ریاکاری آ گئی تے عمل قابل قبول نہیں، پھر اللہ اپنی شان بندے نو عطا فرماندے نے نا۔ حاتم تائی نے ایک منگن والا آیا ہے، آ کے انہیں سوال کیتا ہے کہ جناب مینوں ایک ٹائم دا کھانا دیو۔ ایک ٹائم دا کھانا منگیا تے حاتم تائی نے 10 بورے کنک دے چکوا دیتے بھی اے تو لے جا۔ وہ کہندا صاحب جی میں تے تواڈے کولوں ایک ٹائم دا کھانا منگیا تے تسی 10 بورے چکوا دیتے نے۔ حاتم تائی کہن لگا تو منگیا سی اپنی بھوک تے پیاس نو ویکھ کے، تو منگیا سی اپنی صحت نو ویکھ کے، اے میں ہن تینوں 10 بورے دیتے نے اپنی استطاعت تے ہمت ویکھ کے دیتے نے۔ تے میرے رب دی طاقت، میرے رب دا عطا کرنا، میرے رب دے خزانے دے اندر کوئی کمی نہیں۔ آئیے نبی کائنات جناب محمد رسول اللہ آخری حدیث پاک تے میرا سلام ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جڑا بندہ روزے دار ہے سحری دے وقت اور افطاری دے وقت اللہ پاک دی ذات بہت ساریاں گردناں جہنم تو آزاد فرماندے نے۔ ایک حدیث پاک اندر میں بھی پڑھیا ہے جڑی چاند رات ہوندی ہے نا اللہ پاک دی ذات سارے فرشتیاں نو اکٹھیاں کردے نے اور اللہ پاک دی ذات فرماندے نے اے میرے فرشتیو دسو نا میرے بندیاں نے پورا مہینہ روزے رکھے، پورا مہینہ بھوک پیاس دی شدت نو برداشت کیتا ہے، پورا مہینہ میرا ذکر کیتا ہے، پورا مہینہ توبہ تے استغفار کیتے ہیں، لمیاں دعاواں کیتیاں نے، میں رب دے کولوں توبہ نصوحہ کیتی ہے، میں بہت ساریاں گردناں سحری دے وقت افطاری دے وقت روزے دی حالت دے اندر کیتے قیام اللیل اندر نماز تراویح دے اندر اور نماز تراویح پڑھنے والوں سنیے اللہ پاک دی ذات نے بہت زیادہ گردناں جہنم تو آزاد کی دیا نے۔ اللہ فرماندے نے میرے فرشتیوں دسو نا میں اپنے بندیاں نا کی سلوک کراں۔ اللہ سونیا تیرے بندے تیرے کولوں معافی دا سوال کر دے نے تے اللہ فرماندے نے اے میرے فرشتیوں گواہ بن جاؤ نا پورے مہینے دے اندر جننے بندے جنیاں گردناں میں جہنم تو آزاد کیتیاں سی آج ایک ہی رات دے اندر میں انیاں گردناں جہنم تو آزاد پیا کردا ہاں۔ اللہ اکبر۔ ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا، ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا، ربا تو آس کسے دی موڑی نا در اپنے تو خالی موڑی نا، تینو خالی ہاتھ پر توندے نو اوندی ہے آپ حیا مولا۔ اللہ تینو تیری کبریائی دا واسطہ ہی قبولیت دا وقت ہے، رحمتہ والا مہینہ ہے، بخشش والا مہینہ ہے۔ اللہ جننے بھی آئے ہیں ما تقدم من ذنبی دیتے ہیں، ساڑھے صغیرہ بھی ساڑھے کبیرہ بھی ساڑھے چھوٹے بھی ساڑھے وڈے بھی ساڑھے نویں بھی ساڑھے پرانے گناہاں دیوتے معافی دا کلم پھیر دے۔ اللہ پاک دے کلو دعا ہے اللہ پاک جا سانو صحیح معنی دے اندر رمضان المبارک دی فیوز و برکات حاصل کرن دی اللہ پاک توفیق عطا فرمائے، جو سنیا سنایا اللہ اپنی رحمت دے نال قبول و منظور فرما کے قبولیت دے نال ہم کنار فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ بھی ساتھیو ماشاءاللہ رمضان المبارک دا مقدس مہینہ ہے تے تواڈے اسے مسجد دے اسے مدرسے دے جڑے طالب علم نے
تہاڈی طرفوں انتظامیہ دی طرفوں انہاں نوں کوئی تحفے تحائف کوئی سوٹ دے عوض دے اندر تسی دیندے ہو تے سارے احباب بڑھ چڑھ کے انہاں نوں اپنے بچے سمجھدے ہویا ہر بندہ جنی اللہ دی ذات نے توفیق دیتی ہے وہ دیتے ہوئے مال دے وچوں ضرور انہاں بچیاں دے سر دے اتے شفقت دا سر رکھیا دے اے تہاڈے واسطے انشاءاللہ بہترین صدقہ جاریہ نے اللہ پاک دا حضرت سلفی صاحب حضرت مولانا قاری قیصر صاحب انہاں دی محنتاں انہاں دی کوششاں کاوشاں اللہ پاک دا ذخیرہ آخرت بنائے توشہ آخرت بنائے یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک من سواک ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین ربنا ارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم ربنا هب لنا من ازواجنا وذریتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما لا الہ الا انت سبحانک انا کنا من الظالمین اللہم آتی نفسی تقواها انت خیر من زکاها انت ولیها ومولاها اللہم انی اسألک الہدى والتقى والعفاف والغنى اللہم انا نسألک المعافاة فی الدنیا والآخرہ اللہم انا نعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتة الأعداء اللہم انا نعوذ بک من الہم والحزن والعجز والکسل والبخل وذرع الدین وغلبۃ الرجال لا الہ الا انت سبحانک انا کنا من الظالمین الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ یا اللہ تیرے گناہگار بندے تیرے خطاکار بندے تیرے سیاکار بندے سفید بالاں والے بڑے بچے نوجوان تیرے کے ہاتھ پھیلائے چولیاں پھیلائیاں رحمتاں والا مہینہ بخشش والا مہینہ معافی والا مہینہ اللہ ساڑے گناہاں ساڑے صغیرہ کبیرہ چھوٹے بڑے گناہاں اپنی رحمت نال معاف فرما اللہ تو معاف کرنے والے معافی نو پسند کر دیں اللہ سانو بھی اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہاں اپنی رحمت نال معاف فرما اللہ روز قیامت جنہاں نو باب الریان دے وچ داخلہ نصیب ہوئے گا اللہ سانو گناہگاراں نو کجدیاں نو فقیراں نو اللہ باب الریان دے وچ جنت دا داخلہ نصیب فرما اللہ جنہ خوش نصیباں واسطے جنت دے 8 دروازے کھلن گے اللہ امال نہیں اللہ گناہ بڑے کیتے خطاکار بڑے سیاکار بڑے لیکن تیری رحمت امیدوار اے اللہ کل قیامت والے دن جنہ خوش نصیباں واسطے جنت دے 8 دروازے کھلن گے سانو ہونا خوش نصیباں شامل فرما اللہ جنہ دے روزے قبول ہوندے اللہ روزے قیامت تسی اپنا دیدار نصیب کراؤ گے اللہ سانو گناہگاراں خطاکاراں نو اللہ ہونا خوش نصیباں دے وچوں شامل فرما یا اللہ جنہ واسطے روزہ کل قیامت والے دن سفارش کرے گا اللہ سانو نا خوش نصیباں شامل فرما اللہ جنہ دی قرآن سفارش کرے گا اللہ سانو نا لوگاں دے وچوں شامل فرما اللہ بھوک پیاس نو برداشت کرنا اے اللہ گرمی دے روزے رکھنا قرآن دی تلاوت کرنا ذکر اذکار کرنا قیام اللیل کرنا اللہ تحیت المسجد ادا کرنا مسجد دی صفائی ستھرائی اللہ سحری افطاری اللہ اہتمام کرنا دسترخوان وسیع کرنا اے اللہ سب دے علم و عمل اندر کاروبار مالو جان اندر برکت نزول فرما اللہ جامع مسجد عمر فاروق بنن تو لاکے ہون تا
تک پہلی اٹ رکھن تو لا کے ہن تک جتنے نے بھی تعاون کیتا ہے اللہ جڑے دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو کروڑ کروڑ جنت دی کیاری بنا یا اللہ کسی نے خفیہ تعاون کیتا ہے کسی نے اعلانیہ کیتا ہے اللہ تو اپنے بندیاں نو تے جاندا ہے اے اللہ اپنی شان شان انہاں دے رزق اندر مال اندر اولاد اندر جان اندر خیر و برکات دا نزول فرما اللہ رمضان المبارک دیاں فیض و برکات جنہاں لوگاں نے حاصل کیتیاں نے اے اللہ جنہاں نے رمضان المبارک دے مہینے دی قدر کیتی ہے پہچانے ہے اللہ سن انہاں لوگاں دے وچوں شامل فرما اللہ مسجد دے اندر جتنے بھی احباب موجود نے جے کو مقروض کردیاں تو نجات عطا فرما یا اللہ جے کو بے اولاد ہے اللہ کسی نو دھیاں بھی نہیں پتر بھی نہیں اللہ مرضیاں دا مالک تو ہے اللہ دینا میرے پراواں دیاں چولیاں خالی نے اللہ اپنی رحمت نال ہریاں فرما یا اللہ دینا کو اولاد نہیں اولاد دا میوہ عطا فرما اللہ دینا ماپین اولاد دیتی اولاد دی طرفوں اکاں دی ٹھنڈک دل دا سکون تے چین نصیب فرما اللہ یاسین عبداللہ صاحب نو صحت ایمان عافیت عزت شان رفت والی زندگی عطا فرما پروفیسر فاروق احمد فاروقی صاحب حاجی بشیر احمد صدیقی صاحب امتیاز احمد سلفی صاحب قاری محمد کیسر صاحب اللہ مسجد دی کیبنٹ اے اللہ جنہ دے میں نام لے جنہ نو میں جاندا جنہ نو میں نہیں جاندا اللہ تو تے سب نو جاننا ہے اللہ جتنے بھی آئے چولیاں پھیلائیاں تیرے کے ہاتھ پھیلائے نے اللہ انہاں دے سارے دی چولیاں اپنی رحمت دے نال بھر دے یا اللہ جے کو پریشان ہے اللہ پریشانیاں دور فرما یا اللہ جے کو بے نمازی آیا 5 وقت دا پکا سیدھا سچا نمازی بنا اللہ قرآن دی اللہ صحیح معنیت اندر قرآن دی سچی محبت عقیدت عطا فرما پاک فوج پاج آرمی پنجاب پولیس دیگر سرکاری غیر سرکاری ادارے ملکی معاوضاتی ایجنسیاں جتھے جتھے ملک دے بقا استحکام واسطے کام کر رہے اللہ انہوں نے دن دگنی رات چگنی ترقی عطا فرما اللہ اس مسجد دے اس مدرسے دے طالب علمان اتھوں دی انتظامیہ واسطے بہترین تو بہترین صدقہ جاریہ بنا یا اللہ جنہ دے ماں پہ زندہ اللہ قدر کرن دی توفیق عطا فرما اللہ میرے سمیت جتنے دیاں والدہ دنیا تو چلے گئے اللہ انہوں دی قبر و غری کے رحمت فرما رب ارحمہما کما ربیانا صغیرا رب ارحمہما کما ربیانا صغیرا اللہ جنہ دے ماں پہ زندہ اللہ خدمت کر کے اللہ جنت رو حاصل کرن دی توفیق عطا فرما اللہ جڑیاں پلائیاں نبی پاک علیہ السلام نے رمضان المبارک دے مہینے دے اندر آخری پیر دے اندر رو رو کے تیرے کلوں منگیاں بیت اللہ دے اندر منگیاں مسجد نبوی دے ریاض الجنہ دے اندر منگیاں اللہ او ساریاں پلائیاں سنو سارے گناہگاراں عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.